تے عرض کیتا افتتاح واسطے آئے. اج تو ہی افتتاح کرانا ہے اپنی دکان دا مکان بنانا ہے تے افتتاح کرانا ہے. کہنوں بلا لیا میں گلاں ڈاڑیاں کرنا شاید کسی نو وٹ چڑھے. ایم پی نو بلا رہے ہیں واہ چودھری واہ نمبردارا. کہنوں بلا رہے ہیں چودھری ایم پی نو جڑا شرابی ہے تے زانی ہے لوگاں دیا جگہ تے قبضہ کرن والا. انہوں بلا کے تے گل وچ پھلاں دا ہار پا کے انہوں کی کرانا ہے اندے کولوں مینوں یہ تے دس. اندے کول دعا منگائے گا او دعا منگے گا تیرے واسطے جن نے وضو کوئی نہیں کیتا حرام کھان والا ہے جناب زانی تے لوگاں غریباں دا حق مارن والا. تیری ماں بھی گھر بیٹھی ہے اور تیرا ابا بھی بیٹھا ہے. انہوں گھر کو اپنے مکان وچ بلا اپنی دکان وچ بلا او تیرا کرسی اگر دو میں زندہ نے دو کرسیاں رکھ انہاں دے گل وچ پھلاں دے ہار پا تے پیراں وچ بیٹھ کے کہ اماں اے دکان بنائی تیرے پتر نے مکان بنایا تیرے پتر نے اماں ابا دعا کرو تیرے پتر دا کام چل جاوے. ماں نو کیوں نہیں بلانا اپنے ابے نو کیوں نہیں بلاندا. شرابی تے زانی تے چور تے ڈاکو نو بلا کے دعا منگانا ہے. اپنے ماں تے اپنے باپ دے کپڑے غریباں نو دے کے پاڑ کے سڑ دینا ہے. اور شرم کر او کپڑے رکھ لے جدو زندگی میں اوکھا موڑ آوے او کپڑے اماں دے او ابے دے کپڑے رکھ لے سنبھال کے جدو زندگی میں اوکھا موڑ آ جاوے دو نفل پڑھ تے کپڑے چوک کے اپنے ہتھاں تے رکھ تے کہہ ربا اے کپڑے میری اماں دے نے اے کپڑے میرے ابے دے نے مولا تینوں میری اماں تے ابے دے کپڑے دے واسطے ہی میری دعا نو قبول فرما لے. تینوں اپنے ماں باپ دے وقار دا پتہ ہی کوئی نہیں. کیوں وہ سونا تیرے ابے نالوں اور تیری اماں نالوں سونا ہے جڑا لوگاں دا حق مارن دیا ہے اندے گل وچ پھلاں دے ہار پنا. کیوں اپنی اماں نو بولا اپنی دکان وچ کہ اماں میں تیرا پتر دکان بنائیے تے پھر چس نہ آ جائے مینوں رب کعبہ دی قسم ہے تیری ماں تیرے واسطے دعا کر دے اس موڑ تے دکان بنوا کاروبار چلا اپنا گھر بنا مرتے دم تک تینوں زوال آ جائے تے مینوں آ کے نپ لے. اسی جناب اسی رائے راستوں بھی اٹے پھرنے ہیں سانوں پتہ ہی کوئی نہیں کہ ساڑھے ماں باپ دا وقار کنا. باپ نو ویکھنا مقبول حج دا ثواب ہے ماں نو ویکھنا مقبول حج دا ثواب ہے. بھائیاں وچ الفت ہونی چاہیے ماں باپ دا احترام کرنا چاہیے.